الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم على لعنة الله على الظالمين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جب میں کہتا ہوں یا رب میرا حال دیکھ، جب میں کہتا ہوں یا رب میرا حال دیکھ، آواز آتی ہے بندہ تم اپنا نام اعمال دیکھ۔ درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بھائیو، دوستو، بزرگو، تمہارے سامنے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دی آیت دے کو چھوٹا جیاں ٹکڑا میں تلاوت کیتے بھی۔ اللہ رب العزت نے این آیات مبارکہ دے اندر فرمائے جڑے لوگ ظالم ہیں، ظلم کرن والے ہیں، اللہ فرمیندے، اللہ دا قرآن دے الا لعنت اللہ علی الظالمین، اللہ ظالم دوتے لعنت کرے گا۔ جڑا ظالم بندہ ہے اج بارے سے سام جو کون اور کت ظلم پیا کریں دے، تے جڑے لوگ ظلم دیاں چکیاں چلیں دن، ظلم دے بازار گرم کریں دن، اللہ دی دھرتی دوتے خدا بنن دی کوشش کریں دن، اج بارے سے سام جو اللہ ظالم دا کتنا برا انجام کریں دے، اللہ ظالم کو تباہ تے برباد کر چھوڑے دے۔
فرمایا ظالم دے اوتے اللہ دی کیا ہے؟ لعنت ہے. ظالم دے اوتے اللہ دی رحمت نہیں آ سکتی. اج میں دساونا چاہتا جو ظالم جو ہے جڑا ہے ظالم دا انجام کتنا برا ہے. اسا اللہ دی دھرتی دے اوتے رہتے ظالم نہ بنوں. اسا اللہ دی دھرتی دے اوتے رہتے اللہ دی مخلوق دے اوتے رحم کروں، ظلم نہ کرو. اگر ظلم کی تو سے تو ظلم والا برباد تھی سے، ظلم والا تباہ تھی سے. حدیث پاک کے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں کہ اللہ رب العزت فرماتے ہیں اگر پوری کائنات دے لوگ، ساری دنیا دے لوگ کٹھے تھی، جمع تھی، میری مخلوق دے وچوں میرے ایک بندے کو ظلماً قتل کر دے میں. پوری کائنات دے لوگ کٹھے تھی میں، پوری کائنات دے لوگ جمع تھی میں، تے میرے بندے دے وچوں صرف ایک بندے کو سارے ملتے قتل کر دے میں، انہوں تے ظلم کرنے، ظلماً قتل کر دے میں. تا اللہ رب العزت فرمائے میں کو میرے رب ہومن دی قسم ایک قتل دے بدلے جنہیں ظلم کیتے سارے ظالم کو پوری دنیا دے لوگ ظالم جڑے این قتل دے اندر ملوث تھی سے تے ظلم کرے تے میں اللہ ایک ہی قتل دے بدلے سارے ظالم کو جہنم دے اندر سڑ چھوڑے صاحب. فرمایا ظالم کوئی ظلم کوئی چھوٹا گناہ نہیں، ظلم اتنا بڑا گناہ ہے. تمہارے میرے نبی مقصود کائنات محمد رسول اللہ اکھوچا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تمہارے میرے نبی جنا کوئی سفر فرماوے نا اگو نبی بھی سونا تے نبی دا سفر بھی سونا. سونے نبی امام الانبیاء جڑا کوئی سفر فرماوے نا حدیث پاک کے اندر اندے اللہ دے نبی اللہ کو دعا منگدے ہن اللہ میں محمد سفر کیا کرے نا میں محمد کو مظلوم دی بد دعا کو بچاویں. کون پہ آدھے جڑا نبی تے نبییں دا سلطان تے نبییں دے سردار امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دعا کریں دے اللہ میں محمد کو مظلوم دی بد دعا کو بچاویں. اللہ کے قرآن دے نبی رحمت ہے، نہ نبی ظالم ہوندے تے نہ اللہ ظالم ہے. فرمایا نبی کہیں دو تو ظلم نہیں کریں دے لیکن نبی تو آپ کو کو تعلیم دیتی ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ جڑے ویلے کئی بندے کو عہدہ دے ویندا یا حضرت عمر رضی اللہ تعالی عنہ کئی بندے کو سفر دوتے روانہ کرنا تے حضرت عمر حکم جاری کر دیا. حضرت عمر فرماتے ہیں گال سن تے عہدہ مل گئے تے عہدہ لیتے میں یا سفر کرنے والا سفر کرے تے حضرت عمر فرماتے ہیں فرمایا جڑے غریب تے ماڑے لوگ فرمایا انہوں دوتے ظلم نہ کرا ہے. فرمایا ظلم بھی نہ کرا ہے اور ظالم دا ساتھ بھی نہ نبھا ہے. فرمایا ظلم کرن والا یا ظالم اللہ دا قرآن دے اعلیٰ لعنت اللہ علی الظالمین. اللہ قرآن میں فرمائے میں ظالم دوتے اللہ لعنت کر دیتے ہیں. ظالم دوتے اللہ دی لعنت ہے، ظالم اللہ دی رحمت کو دور ہے. اللہ اکبر کبیرہ اور قرآن دے فرمایا ظالم اللہ دی رحمت کو دور ہے، ظالم دوتے اللہ دی لعنت ہے. اور تو سرسو جن ہوتے اللہ دی لعنت ہوئے وہ بندہ آباد تھی سے یا وہ بندہ برباد تھی سے. جہدے ہوتے اللہ دا قرآن لعنت کرے، جہدے ہوتے نبی لعنت کرے، جہدے ہوتے فرمایا ساری کائنات دے رب تیرے میرے رب تیرا میرا اللہ تیرا میرا خالق تے مالک جدو تے لعنت کرے. فرمایا وہ بندہ بھاوے سونے کپڑے پاوے، سونا لباس پاوے، وڈی کوٹھی ہوئے، وڈا بنگلہ ہوئے، وڈا گھر ہوئے، وڈا مکان ہوئے، دنیا دی ریل پیل ہوئے، فرمایا کہ ظالم دوتے اللہ دی لعنت ہے، اللہ دی پھٹکار ہے، یہ ظالم برباد تھی سے
پاک کے اندر اندے نبی کریم اکوچا صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی اللہ اکبر کبیرہ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی ایک روایت یہ عشرہ مبشرہ دے جو صحابی صحابی رسول صحابی براہ راست نبی دا شاگرد ہو گئے ایک عورت حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دے خلاف درخواست چاہتے ان وقت ان دور دے قاضی ان وقت دے جج دے کول پہنچ ہوئے دیئے عورت آکر لگی ہے ان وقت ان دور دے جج دے قاضی دے کول میں دیئے آکر لگی ہے سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ دے بارے وانتے درخواست دے دیئے آکھن لگیے میری زمین دوتے سعید بن زید نے قبضہ کر گی دے قبضہ کر میری زمین دے اندر اپنی زمین ملا دیتے سی میری زمین دوتے سعید بن زید قبضہ کرتے سی رحمت والے نبی دے غلام دے کول نوٹس آگے انجی آگے عدالت دی طرف کنو جو عدالت دے اندر تو ابو طلبی تھی گئے عدالت دے اندر تو ابو شریعت دے عدالت دی طرف کنو نوٹس آگے نبی دے غلام حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ فرمایا چل دیاں عدالت دے اندر پہنچ ویندن جج دے کول پہنچ ویندن قاضی دے کول پہنچ ویندن قاضی آکر لگے تورے خلاف درخواست ہے عورت ہی کھڑی آدھی نبی دے غلام نے میری زمین دوتے قبضہ کر گی دے میں عورت ذاتا ماریا میرے تے ظلم کیتا گے رحمت والے نبی دے غلام حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ آدھر یار میں تو نبی دا شاگردان نبی دا غلام میں تے رحمت والے نبی امام الانبیاء آمد لال محمد رسول اللہ آکھو جا صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ عدالت دے اندر کھڑتے آکھن لگے نا میں تے رحمت والے نبی کو سنیا میرے پیارے پیغمبر نے فرمایا اگر اللہ دی دھرتی دوتے کہیں نے ظلم کیتا کئی بندے نے کہیں دی زمین ایک گٹھ دے برابر ایک بالش دے برابر ایک گٹھ دے برابر اگر کہیں دی زمین دوتے قبضہ کر گیا کہیں دی زمین ہڑپ کر گیا اللہ کو سات توم بڑا قیامت والے دین دی کچی دے اندر ساڑھے سے اللہ فرمے سے دنیا دوتے بڑا ظالم بڑا ودا میں دنیا دوتے تیری لات زمین دے نام دیئے وہ دنیا داری استعمال داری است زمین داری سا اوی تو لوگ دے مال ہڑپ کرے دامے ظلم دے نال کھسے دامے اللہ فرمایا کہ سات توم کو بڑا زمین گلے دے اندر پوا اللہ فرمے سے انہیں کو میدان معاشر دا چکر لگاؤ تاکہ پتہ لگے میدان معاشر دے اندر ظالم آیا کھڑے صحابی رسول حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے ای موقع دے ہوتے اللہ دے نبی دا فرمان تے اللہ دے نبی دی حدیث سنائی ہے حدیث سناؤں دے بعد صحابی رسول کر لگے گال سنو میرے کول گواہ تا کہنی لیکن گال سنو میں ظالم کہنی میں نبی دا شاگردان نبی دا غلام میں دے سنے نبی کو حدیث مبارک سنی امیر حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ تھئی کھڑتے دعا مانگ دینا دے اللہ میں ظالم نہیں میں مظلوم اللہ تو مظلوم دی دعا سن دی مظلوم دی دعا
اللہ میں دعا مظلوم ہو کے میں دعا پیا کرنا اللہ تیری بارگاہ دے اندر دعا پیا مگدا تیری بارگاہ دے اندر جھولیاں دے میں اللہ تیرے گلو مگدا پیا اللہ اے عورت جھوٹی ہے سارے مجمع دے اندر نبی دا غلام دے لوگو اگر اے عورت جھوٹی ہوئے تو میں محمد دا غلام مظلوم ہو کے دعا مگدا اللہ کو اندھا بھی کر دے اللہ کو ہی زمین دے ٹکڑے دے اندر دفن دی جا دے اگو مظلوم نے دعا منگی ہے اگو مظلوم دی دعا نہ قبر تک چھوڑے دیے مظلوم دی دعا نہ گھر تک چھوڑے دیے نہ مظلوم دی دعا قیامت تک چھوڑے سے فرمایا مظلوم دی دعا ظالم دا قیامت تک تے قبر تک فرمایا پیچھا کر دیے ہاں ظلم کرن کوئی عام بات ہے ظلم کوئی چھوٹا گناہ ہے جب اللہ خود فرمائے اللہ فرمائے میں مخلوق دو تے ظلم نہیں کرے گا میں اللہ مخلوق دو تے ظلم نہیں کرے گا تو مخلوق تھی دے میرا بندہ تھی دے تو میری مخلوق دو تے ظلم کرنا ودین تے کو ظلم دی کہیں اجازت رہتی ہے فرمایا نہ نبی ظلم کرے نہ نبی ظلم کرے نہ صحابی ظلم کرے نہ اہل بیت ظلم کرے نہ رب ظلم کرے اللہ فرماتے تو کڑے باغ دی مولی ہے تو کتوں آ گئی میری دھرتی دے تے ظلم دیا چکیا چلاؤن والا میری دھرتی دے تے ظلم دا بازار گرم کرن والا رحمت والے نبی دے غلام فرمایا دعا منگی ہے آپ مظلوم دی دعا اللہ آپ سن دے کون سن دے مظلوم دا سہارا اللہ آپ ہوں دے غریب دا سہارا اللہ آپ ہوں دے مزدور تے مظلوم دا سہارا اللہ آپ ہوں دے رحمت والے نبی دے غلام نے دعا منگی ہے اللہ میں مظلوم انہیں میرے تے جھوٹ بدے اللہ میں مظلوم ہو کے دعا پیا کرے دا مظلوم تے اللہ دے درمیان دعا جڑ منگے کوئی پردہ کا نہیں ہوگا آؤ مت کو کتاب نکلوا حدیث پاک دے اندر ہم نے فرمایا ای عورت دی آنکھیں اندھیاں تھی کہ نکھی دی بنائی ویندی رہ گئی ہے کیونکہ اللہ مظلوم دی دعا قبول کرے دینا اللہ مظلوم دی دعا سن دینا فرمایا اکھی کو اندھی تھی گئی ہے در بدر دے ہوتے رول دی ودی ہے پھر دی ودی ہے بیلا کرے کو کھڑے دے اندر ٹھٹھی ہے موت آ گئی ہے ہی حالت دے اندر مظلوم دی دعا اللہ قبول کی دیئے اکھا کو اندھی بھی تھی گئی ہے اور فرمایا ہوں جگہ دوتے قبر بنیے جتا نبی دے غلام مظلوم نے دعا منگی ہے مظلوم دی دعا ایمیں نہیں چھوڑے دی بندہ جتی بھیجے جتی دھرکے جتی بچن کی کوشش کرے فرمایا مظلوم دی دعا کو نہیں چھوڑے دی مظلوم دی دعا کو پکڑتے رہ دی ظالم کو انجام تک پہنچاتے رہ دیئے ظالم دوتے پھٹکار ہو دیئے اللہ دا قرآن بیان کر دے اللہ دا قرآن دے اللہ دا قرآن دے ظالم دے ہوتے اللہ دی لعنت دے بڑے بڑے لوگ اللہ دی دھرتی دے ہوتے آئے اللہ نے چار پیسے لیتے اللہ نے جوانی لیتی اللہ نے دنیا لیتی اللہ نے مال لیتا واللہ تو زمین دے ہوتے نام دی اپنے آپ کو خدا بنا بیٹھے اپنے آپ کو فرمایا رب بنان دی کوشش کی تو نے اللہ اکبر کبیرہ فرعون کو دیکھو اللہ نے چار پیسے لیتے اللہ نے دنیا لیتی فرعون دا میں رب فرعون نے فرمایا ظلم دا بازار گرم کیتا فرعون نے اللہ دی مخلوق دوتے ڈاڑے ظلم کیتے اللہ دی مخلوق کو ظلم دی چکی دے اندر پیے گا اللہ فرمانے جلے بلے مظلوم رو پوندے جے ہنجو دے قطرے میں اللہ دی بارگاہ دے اندر پہنچ دینا فرمایا مظلوم مجھے میرے رو پوندے اللہ فرمانے میں
اللہ دے عرش فرمایا ہلن لگ ویندے جس ویلے ظالم نے ظلم کیتا ظلم دا بازار گرم کیتا اللہ اکبر ودا فرمایا 92,000 بال بنی اسرائیل دے قتل کرا دیتے 92,000 بچہ اجام دے شکم جو بار ہوندا دئی نال نہ کٹے دیے اما منہ دیکھن واسطے ترس دی جدا بہنے اپنے بال کو پیٹ دے اندر پا دے اللہ اکبر توجہ فرما بازار ظلم دا گرم کی تیری ہے بالآخر انجام ہوتے اللہ دا قرآن دے اللہ دے نبی موسیٰ علیہ السلام دریا پار پہ کرے دے آنا اللہ نے اپنے نبی واسطے سڑکاں دے رستے بنا دیتے جس ویلے فرعون نے دیا یار اپنی فوج بادے ڈٹے وے میرے ڈر کو میری طاقت کو دریا بھی رستے بنا دیتے سا اللہ فرمائے نے آتا سی ظالم کو میں رب گڑتیاں دے دیتے نہ مانتا ولنے کوئی رب نہ آکھی آدھے ڈٹے وے میرے ڈر کو اے دریا رستے بنا گئے اللہ فرمائے نے آتا سی میرا نبی ہے میں نبی کو پار کرے ساں تے کو گھر کرے ساں تباہ تے برباد کرے ساں تو ظالم ظالم کو میں اللہ فرمایا ظالم کو میں اللہ ہوں رستے تنگ کر دینا اے بھی گالے کچھ ٹائم کو مہلت ملتی ہے لیکن ظالم دا انجام برا ہوں دے ظالم دا انجام تے ظالم ظلم دا نتیجہ برا ہے اللہ اکبر کبیرہ آکھن لگے جٹھے وے میری وجہ کرتے دریا بھی رستے بنا رہے تھی اللہ اکبر کبیرہ اللہ دے نبی دے منن والے دریا پار کر گنا فرعون جس ویلے آیا ہے دریا دے اندر اللہ سارے رستے توڑ دیتنا فرمایا گڑتیاں کھا کھا دے ڈب ڈب کے ذلیل تھی کے مر گیا آج بھی اللہ رب العزت دی لاش کو عبرت دا نشان بنا دیتے سی اللہ تو آپ تے میں کو ڈساونا چاہندے فرمایا ہن منتے دیکھو عجیب گھر دے اندر اندی ہڈیاں تے اندی لاش موجود ہے اللہ عبرت دا نشان بنا دیتے اللہ تو آپ تے میں کو ڈساونا چاہندے فرمایا جڑے میرے مخلوق دے تے رام کرن دے میں موسیٰ نبی دی طرح میں کو پار کر چھڑنا جڑے ظالم بن دے فرعون دی طرح میں کو برباد کر چھڑنا ظالم برباد تھی سے ظالم ظلم دے بازار کو گرم کرن والا ظالم دا انجام برا ہے نمرود کو ڈٹھے وے اے بھی بہت بڑا بادشاہ بڑے بڑے ظلم کرے رہا اللہ دی مخلوق دوتے نمرود اے اللہ دی مخلوق دوتے ظلم کرے رہا حتیٰ کہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام فرمایا اللہ دے نبی اللہ دے پیغمبر کو اے آگ تے بعد دے مر سکن لگیا بعد چیکھا بڑھائے سی اللہ فرمائے میں جڑے مظلوم انہیں دیا کشتیاں میں اللہ پار لگا چھوڑے نا ظالم دیا کشتیاں میں اللہ اڑا چھوڑے نا نمرود نے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام واسطے بعد چیکھا بنایا نبی دے مقابلے دے اندر آیا بعد چیکھا پیا بن دے نبی دے مقابلے دے اندر آ گئے اللہ دے نبی کو آگتے بعد دے اندر کیسے دے دے اللہ پر میرے بھاگ خیال کریں میرا نبی پیام دے عام انسان نہیں ہے اللہ دے نبی کو جرے ملے آگتے بعد دے اندر سکے اللہ دا قرآن دے اللہ فرمائے قلنا یا نار کونی بردم و سلاما اب جب سبحان اللہ قلنا یا نار کونی بردم و سلاما توجہ فرما یا اللہ دے نبی کو بات اندر جو
اللہ نے لنگڑے بچہ کو آگے بھائی یہ آدھا میں دعوے کرنا خدا ہی دعوے کرنا جنرل کرنل کو آتے فوج فرمایا کہ سجدے کرنے ہم اللہ اکبر کبیرہ اللہ کا سامنا چاہتے اللہ سمجھاونا چاہتے جڑے ظالم میں اللہ انہیں کو برباد کرے گا اللہ فرمے دے کو مچھر بھی لنگڑائے لگ بنو منڈائے اللہ فرمے دے ہی دے ذریعے دنال میں ظالم دا علاج کروے سا ہی دے ذریعے دنال ظالم کو میں رب کھلے نہ بروان تاول میں کو رب نہ کھائے اللہ فرمے دے من ادھر نک کروں پائے نمرود نک کروں داخل تھی دماغ دے بھیجے دو تے واجتے بائے میں دے اللہ نے کیا کرا اللہ فرمے دے ہی میں کرا ہن اپنے پر ہلا اپنی لت ہلا پر ہلا من تیرا کم ہے ظالم دے وہ چکرا دے دے ونا میں رب کریم دا کم ہے ظالم دے ہوش اڑا دے ونا میں رب کریم دا کم ہے فرمایا لنگڑا مچھر بندے پر دے ایمان والے ہو ایمان والے ہو توجہ فرماؤ فرمایا لنگڑا مچھر ظالم دے دماغ دو تے وندے میں پر ہلاون لگ دے چیخا نکل میں دھاڑا نکل میں دھاڑ دھاڑ کرنے واویلا کرنے فرمایا ظالم یاد آ میں رب بنیا بیٹھا یا اللہ نے لنگڑے مچھر کو بھیجے دماغ کو ٹھیک کرن دی خاطر فرمایا میں ٹپے مرندے دھاڑ دھاڑ کرنے واویلا کرنے نوکرا کو دے یار میرے سر کو گھٹوا سر کو گھٹن لگ دے کچھ آرام تھی ملے آدھے یاروں میں بزرگ دی موک مرے دن آرام تھی ملے آدھے یار گال سنو جنہیں نوکر دے چاکر نو کھلا لاؤ جتی لاؤ میرے سر دے ہوتے مارو جس ویلے نوکر دے چاکر ظالم دے سر دے اندر جتیاں مرے دینا فرمایا اللہ فرمائے دے مچھر کو آرام کروانا میں اللہ کو چور چور تے مرے سا میں اللہ کو سسکا تے مرے سا ور آرام کروے دے اجدنا ایاد یارون آرام تھی گے ور جتیاں مرن چھوڑ دن اللہ فرمائے دے ولاؤن پر ہلاون تیدا کم ہے تے ظالم کو تباہ تے برباد کرنا مرب کریم لنگڑا بچھڑا ہے اللہ تو آپ میں کو دسیں دے تواری میری لات زمین دے ہوتے نہیں ہوں دی اللہ فرمائے دے میں پکڑا دا ایک مچھر لنگڑے مچھر امی تو رہا دماغ صحیح کروا سکتا ہوں میری دھرتی دے خدا بڑی ودے وے میری دھرتی دے ہوتے مخلوق دے رستے تنگ کی تی ودے وے میری دھرتی دے ہوتے ظلم نہ بازار گرم کی تی ودے وے اللہ فرمائے دے میں پکڑا دے آما اگر میں مربی دا مالک ہے اے بادشاہ ہے نمرود فرمایا میں رب پکڑن دے آیا میں دا علاج جو کتنی لنگڑے مچھر کو میں اللہ دا علاج کروا چھوڑے میں اور جرے نوکر ہاتھ ڈوے دے ہم جرے نوکر روٹیاں چاہ کے ہمیں نا جرے نوکر بہاریا دے دے ہم ہندے کو لانے مادا ان میں کو کھلے مارو کھلے مارے نا تول سکون امدہا کھلے مارے نا تول آرام امدہا کھلے مارے نا تول سکون آوے نا جرے ویلے اے مرن چھوڑ دے وے نا وال اے لنگڑا مچھر پاہی لاوے وال دماغ دے اندر چوٹ لگ دے واللہ دا میں کو مارو اللہ کا سامنا چاہتے اللہ دیکھو تے میں کو سمجھاونا چاہتے فرمایا بندہ ہی تے بندہ بڑھتے رہے اللہ بجمے ظالم جنہیں میری مخلوق کو تڑپا دے مرے دے میں رب ظالم کو تڑپا دے نمارا دول میں کوئی رب نہ اللہ دا قرآن دے اللہ قرآن مجید دے اندر بیان فرمے دینا اللہ دا قرآن دے اللہ اللہ قرآن مجید دے اندر فرمایا ظالم دے ہوتے میں اللہ دی لعنت ظالم دے ہوتے اللہ دی رحمت نہیں آ سکتی
ظالم دوتے اللہ دیا لانتاؤں دینا ظالم دوتے فرمایا پھٹکاروں دی توجہ فرما آج میں ظالم تے ظلم دا مظلوم فرمایا ظلم دا انجام دسانا چاہتا آج ہر بندہ ظالم بڑھیا ہوتے ہر بندہ اپنے اپنے مقام تے ظلم پہ کریں دے توجہ فرما تیرے میرے نبی آمنہ دلال فرمندن ایک بندہ چل دیا سونے نبی دی خدمت دے اندر ہم دے آمنہ دلال دی خدمت دے اندر ہم دے آتے عرض کر دے آمنہ دلال زمانہ جالاتا کلمہ کوئی نہ پڑھیا سے قرآن کوئی نہ پڑھیا سے اجر تو سننا آیا وی اسا اپنے دین دوتے وڈا ظلم کرے دیا سے اسا اپنے دین کو کھو دے اندر سڑ دیا سے اپنے دین کو کھڑے دے اندر سڑ دیا اپنے دین کو فرمایا جڑے بند کھو دے انہوں دے اندر سڑ دیا یا اسا اپنے دین کو کھڑا کھڑ دے قبر دے اندر شما دیا رحمت والے نبی کو حال لینا بیٹے سونے نبی حال بھی سن دے بیٹے تو سونے نبی دے اکھاں وچوں ہنجوں دی لڑی لگی کھڑی ہے حال لینا بیٹے یاد سیاں تھی کو عیب سمجھا رہندا اسا ظالم بڑے بندے ہاسے اللہ دے نبی میرے گھر دے اندر اللہ نے دھی دیتی ہے بیٹی دیتی ہے میں اپنی دھی کو گن گیا ان دے واسطے کھڈا کٹے بھی ان دے واسطے قبر بنائے بھی میں اپنی دھی واسطے کھڈا پیا کٹے نام اپنی دھی واسطے قبر پیا بنے نامی میں ہوا دا جھونکا جو ہے اللہ اکبر کبیرات مٹی میرے چہرے دے ہوتے آئی ہے مٹی میرے منہ دے ہوتے آئی ہے میری یا چھوٹی معصوم کلی تے بچی تے میری دی اپنے دوپٹے دے نال میرا چہرہ صاف کھڑی کریں دیئے آگے ابا سونا ودا گلے دی ابا چاندی ودا گلے دی ابا کیا ودا کریں دی فرمایا دھی تاؤں دیئے جب اللہ دے نبی رحمت آگے نے فرمایا دھی تاؤں دیئے جرا رات کو جواب دے دیئے یا دھی تاؤں دیئے جرے ابے دے کپڑے استری کریں دیئے یا دھی تاؤں دیئے جرے ابے دے کپڑے دھوئیں دیئے جڑے پتر کو جداد دیتے سی فرمایا پتر آخری وقت کم اندار کدائی پتر ابے دے فرمایا پیشاب والے کپڑے دھوئیں دا ہویا نہیں نظر دا اگر مشکل گھڑیاں دے اندر پیشاب والے کپڑے دھوئیں دی ہوئی ملتی ہے تا یا نمانی تھی ملتی ہے یا نمانی بیٹی ملتی ہے اللہ اکبر کبیرہ توجہ فرما آدھے میں اپنی دھی کو جیندے
جے اون زمانے دے اندر او ظلم کرے دکھنا جڑا اج تھی کو جائیداد نہیں دیندا اج ظالم بنیا کھڑے جڑا بھیڑ کو جائیداد نہیں دیندا فرمایا پیرے تے مولوی تے حافظ تے قاری میں عالم تے قاری دکاندار کسان فرمایا جڑا بھیڑ کو جائیداد نہیں دیندا اے بھی ظالم بنیا کھڑے فرمایا اج حاجی بڑھ کو حاجی ظالم بن گئے نمازی ظالم بن گئے دکاندار نام تو دے اندر کمی کرتے ظالم بنیا بیٹھے فرمایا کوئی دفتر دے اندر کرسی دے بیٹھے رشوت کا بازار گرم کرتے ظالم بنیا بیٹھے ہر پاس ظلم دیا چکیاں پہ بس دینا اللہ قرآن میں فرمائے دے لعنت اللہ علی الظالمین ایمان کا رسول کیرا بندہ ہے جڑا ظالم کہتا اور اللہ فرمائے دے ظالم دو تے رب دی رحمت کوئی نہیں اے ظالم دی رب دی رحمت دی امید نہ رکھے قرآن دی نسبت دیے اللہ قرآن میں بیان فرمائے دے فرمایا ظالم دو تے رحمت رحمت دی ایک پھینک بھی نہیں آ سکتی ظالم دو تے رحمت دی ایک کڑی بھی نہیں آ سکتی میرے معاشرے کے اندر کیڑا بندہ ہے جڑا ظلم کہیں کرے نہ پیا فرمایا آج ہر بندہ ظالم نظر دے فرمایا آج ہر بندہ ظلم دا بازار گرم کی دی پہ فرمایا سب حج پڑھائے مرمی تے دھی کو جائیداد دے تے ظالم بنیا کرے نا فرمایا قرآن کا قاری حافظ عالم واز تقریر کرے ہمیں میری شکل کے اندر ہوئے میں بولا فرمایا اگر بھیڑ کو جائیداد نہیں ملتی تو ہی صورت کے اندر ظالم ہے اللہ قرآن میں فرمائے دے ظالم دو تے رحمت نہیں آ سکتی فرمایا ظالم دو تے رحمت ظالم دو تے رحمت ایک کڑی نہیں آ سکتی ظالم دو تے رحمت ایک پھینک نہیں آ سکتی ان اللہ کی دھرتی دو کر میں کو زمین تے ایک چپا نہیں دو جنوں تے ظلم نہ تھیندا پیو میں اسا سارے ظالم بن چکے تھے اللہ فرمائے دے تسا ظالم بن سو میں کہیں ملے فرمایا عذاب صراط دی صورت دے دے سا کہیں ملے میں عذاب پتھر دی صورت دے دے سا کہیں ملے میں عذاب قلعے دی صورت دے دے سا کہیں ملے میں عذاب بیماری دی صورت دے اندر دے دے سا فرمایا کہ ملے تسا تو معاشرہ ظالم بن گئے سے میں اللہ فرمایا اے جے عذاب بھی دے سا تو زندگیاں تلخ دی ویسے تو جیون حرام دی ویسے تو اٹھن حرام دی ویسے تو کھاون دا جیون حرام دی ویسے کیوں اللہ کا قرآن آدے ظالم دو تے رب دی رحمت دی پھینک نہیں مار سکتی ظالم دو تے رب دے رسول دیا نام کرنا ان دسو اپنے معاشرے کوئی بندہ ہے ایک بندہ دسو جڑا بچدا ہوئے کوئی قسمت والے حسین اج میں مولوی صاحبان تو میں میرے بیٹی میں کو زمین بشک گئے حاجی صاحب آگے میرے دینی میں کو زمین بخش گئے شریع مسئلہ ہے علماء کرام نے لکھے میرے پیروں میں جو زمین نکل گئی ہے فرمایا بھیڑ کو جائیداد تک فرمایا ایک تقسیم کر دے ان کو علیحدہ کر دے جو بی بی ایک تیری جائیداد ہے ایک تیری زمین ہے کہ تو جان تے تیرا کام جانے وہ گھن تے بعد دے اندر مالک بن دے اگر اپنی مرضی نال دے دے تے بھی گال ہے لیکن اودے دی واسطے ہے جو اگر بھرا کو نامی دیوان تا بلا میرے محبت دے منہ ہوتے کھانا ہوتے سے اگر نہ دیوان تے اماں دا منہ نہ دیکھانے سے اگر نہ دیوان تے چلو کدی عید والی تہوار بھرا دے دروازے تو تے ون کھڑ دیا اپنے دے دروازے تو تے ون کھڑ دیا اگر اے معاف نہ کرے تے اے ظالم بھرا کیڑی شکل دے اندر ہوے نیڑی شکل دے اندر ہوے حاجی دی شکل دے اندر ہوے نماز دی شکل دے اندر ہوے دکاندار دی شکل دے اندر ہوے اے ول نمانی بھیڑ کو فرمائے اپنے گھر دے اندر نہ آنے سے اپنے تے اماں دا منہ نہ دیکھنے سے اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن دے جڑا ظالم ہے ظالم دو تے رب دی لعنت ہے کیا ہے آپ سارے ظالم ایسے یا کر سے آج دی تقریر واز نال میں بھی عمل کروں تو بھی عمل کر اللہ اکبر کبیرہ اللہ دا
लानतुल्लाहि अला ज़ालिमीन। अल्लाह दा कुरान दे ज़ालिम दे उते अल्लाह दी लानत है। फरमाया ज़ालिम दे उते रहमत दी एक फेंग भी नहीं आ सकदी, ज़ालिम दे उते रहमत दी एक कणी भी नहीं आ सकदी। आज मेरे बाजार तो जुल्म थींदा होया नजर दे, आज दुकान दे उते जुल्म थींदा होया नजर दे। आज सारे बाजार जुल्म दे नाल आबाद ना, सारे दुकानां जुल्म दे नाल आबाद ना, सारे वेड़े जुल्म दे नाल आबाद ना, सारे थाने जुल्म नाल आबाद ना, सारे तेरे जुल्म नाल आबाद ना, सारे अदालतां जुल्म नाल आबाद ना। जे को देखो वो जालिम बनया खड़े, जे को देखो वो जुल्म पिया करे दे। अल्लाह वाले दे जालिम दुनिया दे अंदर भी सजा जैसे, जालिम कब्र दे अंदर भी सजा जैसे, जालिम आखिरत दे अंदर भी सजा जैसे। जरा तवज्जो फरमे सो मैं नबी दा फरमान सुनावना चाहंदा। जे तेरे में जो जमीन ना निकल वने, जे तेरे रोंगटे खड़े ना थी वने ना, जे तेरी जमीन तेरे दिल दे अंदर अगर दर्द है, अगर जिगर रखे नी कलेजा अपने ढांचे दे अंदर रखे नी, तवज्जो फरमा मैं नबी दा फरमान सुनावना चाहंदा। तेरे मेरे नबी ने तालीम दी है, तेरे मेरे नबी आमना दे नाल फरमाते मेरी उम्मत दे लोगो जालिम बन दे ना आए। जालिम अगर अल्लाह दी धरती दे उते तां भी अल्लाह दी लानत है। जालिम घर दे अंदर है तां भी अल्लाह दी लानत है। जालिम दुकान दे उते बैठे तां भी अल्लाह दी लानत है। जालिम जमीन दे अंदर है तां भी अल्लाह दी लानत है। जालिम दफ्तर दे अंदर है तां भी अल्लाह दी लानत है। जालिम दुनिया छोड़ दे कब्र दे अंदर गया है ते आखो जालिम ते अल्लाह दी लानत है। जे जालिम मैदान माशर जाए ते जालिम ते अल्लाह दी लानत है। हाँ तेरे मेरे नबी आमना दिलाल मुहम्मद रसूलुल्लाह आखो जा। तेरे मेरे नबी आमना दिलाल नबी दी हदीस सुनावा। उलमाए कराम ने लिखे अल्लाह मालबानी रहमहुल्लाह ने फरमाई हदीस को नकल की ते तवज्जो फरमा, तवज्जो फरमा। तेरे मेरे नबी आमना दिलाल इमामुल अंबिया मुहम्मदुर रसूलुल्लाह को जा सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते देना एक बंदा फरमाया मर गया कब्र दे अंदर पहुंच गया। जिस वेले बंदा मर के कब्र दे अंदर पहुंच गए, कब्र दे अंदर फरमाया पहुंचे अल्लाह फरिश्ते दी जमात भेजे दे। फरिश्ते कब्र दे अंदर आवे अल्लाह फरमाते बन्नो ए जेड़ा बंदा कब्र दे अंदर आ गए, जेड़ा बंदा कब्र दा मेहमान बन गए, अल्लाह फरमाते बन्नो पूछो कोड़ा मारो। फरिश्ते दी जमात आवेंगे अदन उठी काका अल्लाह दा हुक्म है। अल्लाह फरमाते बन्नो पूछो कोड़ा मारो ते पूछो कोड़ा मारने ते कोड़ा भी जहन्नम दा मारने आग ते भाद मारने। ए फरिश्ते उठेंदन अदन अल्लाह फरमाते बन्नो इको 100 कोड़ा मारो ते 100 कोड़ा कितना होवे। फरमाया 100 कोड़ा भी को होवे जेड़ा अग ते भाद जहन्नम दा कोड़ा है। अल्लाहु अकबर कबीरा। जवान कब्र उठा बैठे हाथ बदे दे हाथ जुड़े दे यार 100 कोड़ा मैं किवें बर्दाश्त कर सकसा, ओ भी जहन्नम दा कोड़ा। उलमाए कराम ने कबिया वाक़या लिखे फरमाया एक जालिम बंदा कब्र दे अंदर गया, इको एक कोड़ा जो मर गए अरे 1 साल मेरी कब्र दोते भावसदी रह गई है। 1 साल पूरा मेरी कब्र अजाब दा मरकज बनी रह गई है। 1 साल पूरा मेरी कब्र दोते भावबंदी रह गई है। फरमाया जहन्नम मेरी कब्र बन गई है। ए रोंदे चिल्ला दिया दे यार 100 कोड़ा मैं किवें बर्दाश्त करे सा। बोलो अल्लाह को मेहरबानी फरमा मैं तेरा बंदा, अल्लाह मेहरबानी फरमा। फरिश्ते वेदना कुछ कोड़े खत्म दे वेदन मुख्तसार चल दिया 100
صحابی رسول عرض کردن آمنہ دلال مہربانی فرماؤ اے دسوا او بندہ کیڑی غلطی کرنا جی وجہ کرتے جہنم دا کوڑا مارا گئی ایک کوڑے لگن دے نال قبر جہنم دی پٹھی بن گئی ہے یا اللہ اللہ دے نبی اے دسو بندہ کیا جرم کر گیا او بندے نے کیا غلطی کی دی تیرے میرے نبی آمنہ دلال فرمائے دن پوری زندگی دے اندر ایک نماز بغیر وضو دے پڑھی آئی دوجی فرمایا ان دی غلطی اے جنی وجہ کر دے قبر جہنم دی پٹھی بن گئی ہے قبر جہنم دا بانن بن گئی ہے قبر جہنم دا مرکز بن گئی ہے فرمایا ایک نواری میں سفر کرے دا پیا ایک مظلوم دو تے ظالم ظلم پیا کرے دا ایک ظلم دی چکی چلائی کڑا اے آنکھوں نور کر دے چلا گے تیرے میرے نبی آمنہ دلال فرمائے دینا یہ ظالم دا اتنی رو کیا آنکھوں نور کر دے چلا گے ظلم کتا نہیں سی لیکن ظالم دا اتنی سی رو کیا میرے میٹھے نبی فرمائے دینا یہ اندی غلطی ہے اللہ اندی قبر کو جہنم دی پٹھی بنا دیتے سی ظلم کرن تا دور دی بات ہے فرمایا ظالم دا ہاتھ بھی روک رہے اگر ظالم دا ہاتھ نہیں روکیا میرے نبی فرمائے کو جہنم دا قبر جے کو کوڑا لگے تیری قبر جہنم دی پٹھی بن گئی ہے اللہ فرمائے جے میرے ظالم ظلم کیا کرے رہا تو ملا اندر ہاتھ روکے ہاں آج ہر بندہ ظالم بڑھیا بیٹھے آج ہر بندہ ہر انسان ظالم ہے اللہ قرآن مجید دے اندر فرمائے دن لعنت اللہ علی الظالمین فرمایا ظالم دو تے رحمت دی ایک کڑی نہیں آ سکتی ظالم دو تے رحمت دی ایک پھیگ نہیں آ سکتی توجہ فرمایا تیرے میرے نبی آمنہ دلال فرما کے نال تیرے میرے نبی فرمائے دینا انسان کا انسان اگر جانور بھی کہیں دو تے ظلم کر گیا قیامت والے دن جانور کوئی ظلم دا بدلہ دیونا پن سے فرمایا جانور نہ جنت جویسے نہ جہنم جویسے نہ لیکن سنے نبی آمنہ دلال فرمائے دینا اگر کہیں جانور دو تے ظلم کی دے سنے نبی فرمائے دینا اگر کہیں سینگ والی بکری نے بغیر سینے والی بکری کو ٹکر ماری ہے اللہ قیامت والے دن کو پیدا کرے سے پیدا کرتے اللہ فرمے سے تائیں دو تے ظلم کی تاب دنیا دو تے اندھیرا میں رب دی عدالت دے اندر اندھیر کرنی میں در رب ذرے ذرے دا حساب گنتے دے منے جے میں رب مظلوم دا آمین نہ بن سکتا کون بن سے جے میں رب مظلوم دا سہارا نہ بن سکتا کون بن سے اللہ اکبر فرمایا اللہ انہیں جانورے کو پیدا کرا اللہ فرمے سے جنت جاننا میں تا تو سندھے بجنا لیکن میری دھرتی دو دے جڑا اپنے ظلم کی تاب ظلم دا بدلہ چکا ظلم دا بدلہ میں اللہ دی عدالت دے اندر تے کو دیوان کن سے ہاں حدیث پاک دے اندر ہم دے ایک گھوٹ ہمیں چل دے اللہ دے نبی دی خدمت دے اندر گئے کہ اللہ دے نبی کو وانتے فریاد سنایا تھا اللہ دے نبی اے لڑے دا زیادہ ہے کھوے دا تھوڑا ہے اللہ دے نبی فرمائے جنہا کھواوے تھوڑا تے لڑے زیادہ فرمائے ظالم ہے ظالم دو تے کیا ہے لعنت اللہ علی الظالمین اللہ دا قرآن دے ظالم دو تے کیا ہے اللہ دی لعنت ہے اللہ اکبر کبیرہ اسہون ہر صدق واسر دا ہر افراد ظالم بن چکے ہیں اللہ اکبر کبیرہ علماء کرام نے لکھے ایک پیر تے مرید ایک جگہ دو تے گئے انہیں کو دعوت آئی دعوت دو تے پہنچے جس ویلے دعوت دو تے گئے کہ جرا مرید آتے آکھن لگے نمک چاہو یہ سالن دے اندر تو نمک نہیں سٹیا نمک کوئی نہیں روٹی کھا کے دینے کھانا کھا کے دینے جس ویلے تو چلے تے پیر صاحب اپنے مرید کو آکھن لگے اے ڈاڈا ظلم کیتے تو اللہ دی دھرتی تے ظالم بڑیا ہوا دیکھا ان کیا کہتے نمک مانگے فرمایا تو اللہ دی دھرتی تو تے ظالم بڑے آوازی او اتنا
نمک کھمدے ہو سن تے وہ سونے نبی دی حدیث یاد کرنی اللہ اکبر کبیرہ میرے میٹھے نبی فرمائیں اگر کھانا آ گئے تو روٹی پسند آ گئی ہے تو دوسرا روٹی کھانا کھا چھوڑو اگر پسند کھانی تو فرمایا نہ کھاؤ ان کھانے دے وچ عیب نہ کڈو فرمایا عیب کڈن والا بندہ ظالم ہے کیا ہے عیب کڈن والا ظالم ہے فرمایا تے نمک منگے اور نمک ایویں کھمدے ہو سن تے نمک منگے کیا بتائے گھر کے اندر ونجے اپنے بانے دے نال بیوی بچے دے نال ایک کمڑی پوئے تیری وجہ کرتے انہیں دے گھر تے بھا لگ ونجے تیری وجہ کرتے میاں دے بیوی دا جھیڑا لگ ونجے تے وہ سونے نبی دی حدیث یاد کرنی اگر کھانا پسند ہے تو ٹھیک ہے اگر پسند کرنی تو فرمایا تیری کیوں آکھے اللہ والے نے اصلاح کی دیئے فرمایا تے بڑا ظلم کیتے تے بڑی زیادتی کی ہے آج تساں تے میں اپنے معاشرے دے اندر دیکھوں تو تے میں کتنا بڑے بڑے ظلم پہ کر دیا ہے کتنا بڑے بڑے ظلم اور تو ایک مسئلہ بھی ایک بھی آپ یاد کروں اگر جڑے اللہ والے ہیں فرمایا جی شے آ ونجے تو چپ کر کے کھا چھوڑے تو دسترخوان جڑے لایا تے نال نمبر کو بھی رکھ دیتا ان کو معلوم دے اللہ والے منگ رہے کوئی نہیں میاں مامون صاحب انہوں نے بیٹے میں پاکے نے کوئی چیزاں کی ہو جائے میرے والد صاحب کہہ نہیں کھم دے لیکن لوگ چاند دے انہیں کی دیر رکھنی واسطے فرمایا ایک کھا چھوڑے دن لیکن رات دے پریشان تھی دن فرمایا رات کو پریشانی برداشت کرے دن لیکن دل ویلے آتے رکھیں دن انہیں دا دل نہ رکی جائے فرمایا اے اللہ والے تے قرآن تے شریعت دی تعلیم دے کو تو تے میں اللہ دی دھرتی دو تے کی میں ظلم بدے بڑھے دے تو تے میں اللہ دی دھرتی دو تے کی میں ظالم بڑھے بدے ہیں امام ابن سیرین رحمت اللہ علیہ فرمایا کہ خواب دی تعبیر دے بادشاہ ہیں انہیں کو کوئی پوچھا ہے کہ وعدے ہوتے ہون جرہ نا آخری وقت دے اندر مصیبتہ بھی آمدن پریشانہ بھی آمدن دکھ بھی آمدن کیا وجہ ہے امام ابن سیرین رحمت اللہ علیہ نے جملہ آکے توجہ فرمایا جملہ میں تیری جھولی دے اندر رکھنا چاہتا یہ جملہ سنا میں اپنی گال مقامہ امام ابن سیرین رحمت اللہ علیہ فرماؤں لگے گال سن فرمایا آج تو 40 سال پہلے ایک بندہ جرا زبان کو گونگا جرا زبان کو توتلا آج تو 40 سال پہلے میرے کو یاد ہے مندنال مذاق کی تاہم 40 سال بعد اللہ نے میرے کو مذاق دوتے پکڑ کی 40 سال بعد اللہ فرمے دیتے ہیں ظلم کی تاہم توتلی زبان بڑھاون والا میں ہاں اللہ فرمے دے رنگ بڑھاون والا میں ہاں نسلہ بڑھاون والا میں ہاں عزت دیون والا میں ہاں شہرت دیون والا میں ہاں غربت دیون والا میں ہاں فرمایا غریب کا مذاق نہ ہوگا امام ابن سیرین رحمت اللہ علیہ فرمایا 40 سال بعد یہ ایک لفظ دوتے اللہ نے میری پکڑ کی دیئے اللہ فرمے دے توتلی زبان کو میں بھی دیام کہ اندر مذاق اڑے یہ اللہ دی 40 سال بعد کی جملے دوتے اللہ دی پکڑ کی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ کو ایک مہمان گیا وہ روٹی جلے چائے آکھن لگا یار میرا دل چاہنے جو خودنے دی چٹنی بھی نال کیا ہوئے خودنے دی چٹنی بھی نال ہوئے یہ حضرت اپنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر پیسے کا نان انہیں دے گھر کو لوٹا پیا جرے لوٹے نہ وضو کرے دیان کہ دکان دے گیروی رکھواتے فرمایا وہ خودنے دی وہ چٹنی بڑھاتے روٹی کھوائے انہیں کھانا کھوائے انہیں تو آکھن لگا اساں بے تکلف مہمان سے حضرت سلمان فارسی نے فرمایا جب تو بے تکلف بھائی میرے گھر دا لوٹا بھی رکھوا چھوڑی فرمایا جب میرے کچھ آون جے فرمایا مہمان دے رہے میزبان دے رہے اپنی